کر۔ نہ انکار کریں اج ساقی، اج موسم بڑا سہانا۔ مستی دا اج مینہ برسا دے، نہیں او پیاس دا کوئی ٹھکانا۔ تیرے کول شراب پرانی، ساڈا روگ وی بہت پرانا۔ اعظم ہس ہس ٹال نہ سانوں، اوئے اساں پیندیاں باجھ نہیں جانا۔ تے گل ایہہ آ واقعی، ہن اوہ گلاں نہیں، اوہنے آ محمد بخشا وچوں گئی آ مک۔ تے اوہ میرا ویر آہندا سی کہ کربلا دے چار کو شعر۔ جس دی مثل مثال نہ کوئی، اوہ تاں اکو ای ذات شبیر اے۔ حسب و نسب و ارفع اعلیٰ، اساں منیا ای جگ دا پیر اے۔ میں کرنا۔ سیرت ساری پاک نبی دی، اتے متھیوں بدر منیر اے۔ اعظم شکل حسین سخی دی، او نری حیدر دی تصویر۔ تن دن دے ترہائے بیٹھے، ہوئیاں سب دیاں خشک زباناں۔ فیر وی ودھ ودھ جاناں دتیاں اوہناں غازیاں شیر جواناں۔ بیعت یزید قبول نہ کیتی، تک آل نبی دیاں شاناں۔ اعظم صبر حسین دا ڈٹھا، او وچ کربل دے میداناں۔ اک اک کر کے ٹر گئے سارے، ہن آئی حسین دی واری۔ بھین آکھے میں صدقے ویرا، میری جان تیرے توں واری۔ چھیتی آویں دیر نہ لاویں، پچھے کلی بھین وچاری۔ اعظم پھڑ کے واگ گھوڑے دی، کھڑی زینب کردی زاری۔ کربل دا میدان لگا سی تے جعفر دیہہ آ گیا۔ آن کے سلام کیتا، آکھیا، یا سرکار، اللہ پاک نے مینوں اینی کو طاقت دتی ہے کہ مینوں آرڈر کرو تے میں نہرِ فرات ایتھے لے آواں۔ تے سرکار مسکرائے، آکھیا، بیلیا، ساڈا امتحان ہے، تیرے ولوں آ گئی۔ تے جدوں اوتھے گیا، آکھیا، جعفر، ہن میری گل سن۔ جدوں واپس آیا، آکھیا، کی آکھیا کہ اللہ پاک نے مینوں طاقت دتی ہے کہ میں نہرِ فرات لیا سکدا ہاں؟ آکھیا، اللہ پاک نے مینوں طاقت دتی، میں حوض کوثر لیا سکدا ہاں۔ تو کی فرماؤندے نیں؟ مٹی وچ شہزادے رل گئے، ویکھ کم قضا قدر دے۔ اج اوہناں دا یار نہ کوئی، جیہڑے دردی نوع بشر دے۔ نانے دے اسلام دی خاطر پئے سر قربانی کردے۔ اعظم گھٹ پانی نوں ترسن، جیہڑے مالک حوض کوثر دے۔ اینے بندے بیٹھے آ، کئی ایسے وی ہون گے جیہڑے بے اولاد نیں۔ ایہناں لجپالاں دے صدقے، اس محفل دے صدقے اللہ پاک اوہناں نوں نیک اور سوہنی اولاد دیوے، کیونکہ ایہناں توں بغیر گزارا نہیں۔ اعظم چشتی سرکار فرماؤندے نیں، جس گھر وچ اولاد نہ ہووے، اوتھے کھان نوں آؤن دواراں۔ ہوون لکھ سامان خوشی دے، نہیں او پتراں باجھ بہاراں۔ دے کے جان خریدن لوکی، جے وکدے ہون بازاراں۔ اعظم کون سنے رب باجھوں، او بھاویں کریے جتن ہزاراں۔ میں کئی واراں ایہہ گل کرنا کہ ایہہ جیہڑی شے ہے نا، اساں ہر چیز ہی ایہہ بنا لئی آ کہ روپیہ ہی ہر شے۔ نہیں یار، بھین بھراواں توں بغیر کچھ وی نہیں۔ ٹھیک آ، پیسے توں بغیر حل وی نہیں، لیکن ہر چیز ایہنوں نہیں بناؤنا چاہیدا۔ کیونکہ جدوں ڈھائی کو کسے کول آؤندے نیں نا، تے اوہ آہندا میرا پیو دادا وی رئیس آ، تے یا جوانی جدوں کوئی ڈھائی کو دن آؤندی آ، موڈھیاں دے اتوں دی تھک کے آہندا کہ میرے ورگا کوئی نہیں، بہرحال تیرا ہے ہی کچھ نہیں۔ تو فرماؤندے نیں، نہ اے مال خزانے تیرے، نہ حسن جوانی تیری، جس دا مال اوسے ہی لے جانا، تینوں ایویں ہی حرص ودھیری۔ پرائی شے دا مان کی کرنا، جیہڑی نہ تیری نہ میری۔ اعظم سب کجھ چھڈ چھڈا کے، اوئے اساں جا وڑنا ای وچ ڈھیری۔ کی حقیقت اس دنیا دی، ایہہ جھوٹا سب افسانہ۔ جس تے ایڈا مر مر جاویں، ایہہ سارا ہی مال بیگانہ۔ دنیا داری نری خواری، ایہہ دنیا بندی خانہ۔ اعظم جے چھٹکارا چاہویں، اوئے بن جا مست دیوانہ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، محمد حنیف برکی صاحب، جیوندے رہو۔